عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا إن نطاع تسكنه وتركة من وتمتعه فيها طويلا اللهم صل على محمد وعلى محمد وجل نعرہ تکبیر سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت پنج بارہ چودہ دے دشمن تے لانا سلوات بابا سے بلند دعا ہے مالک کونہ مکان تھوڑے پاک مجلس ٹرایا بانی آندے پر خلوص صفی ماتم چھایا علماء ذاکرین دی پڑھائی میں حقیر دی نوکری نبی دی دکھے پاسے علی دی اپنے دربار وچ منظور تے بانیان دے تہاڈے سارے تمام دے جتنے بزرگ عزیز اسوانے جہاں تو کوچ کر گئے مالک اس پاک ذکر دے صدقے چنا تمام دیاں قبراں نوں روشن تے منور فرما تمام دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما مالک اس نازک دور وچ ہر شریف دی عزت محفوظ رکھ سارے بارے سے حقیقی دا ظہور جلد از جلد فرما مذہب حقاں نوں ترقی عطا فرما روز محشر دامن پنجاں تے باراں دا ہوئے آتشاں گنہگاراں دا ہوئے سلوات بابا زے بلند اجازت ہے جی میں نوکری شروع کروں اج دی مجلس دی ابتدا ان لفظ تو کرنا چاہتا جائے ملوکیت کو خیالی بنا دیا میدان کربلا دی جنگ تاریخ تورے سامنے زمانہ آتا ہے جو نواب کربلا یزید تو بدلہ نہیں لیا میں آتا جی ہو جائے بدلہ مظلوم کربلا نے یزید لین تو لے آئے انج دا بدلہ وط اللہ دی کائنات وچ لونا ہی کہ نہیں بہت بڑی مہربانی واقعہ تہاڈے سامنے معیار حسین دسانا چاہندا میدان کربلا چ لاش تے گھوڑے بھج گئے لاش گھوڑیاں دے سماں تلے پامال ہو گئی مگر معیار حسین کیا ہے نواب کربلا گھوڑیاں دے سنباں تلے پامال ہون دے باوجود وقت ہی امام رہے ہے تے یزید تخت بہ کے لعنت دا حقدار بن گئے کیا بات ہے مالک تواری عزنیاں کرے تے بدلہ کی ہو جی لے نواب کربلا نے یزید تو انج دا بدلہ اللہ دی کائنات وچ وت لمنا ہی کہ نہیں جائے ملوکیت کو خیالی بنا دیا جائے ملوکیت کو خیالی بنا دیا اور پھل لگ سکے نہ جس پہ وہ ڈالی بنا دیا دیو مالک تواری عزنیہ کرے نے ہتھاں نوں سلام ہے کیا بات ہے جی مالک تواری عزنیہ کرے خیر ہونے پھل لگ سکے نہ جس پہ وہ ڈالی بنا دیا پھل لگ سکے نہ جس پہ وہ ڈالی بنا دیا اور کافر بھی نام بچوں کا رکھتے نہیں یزید شبیر نے یزید کو گالی بنا دیا کیا بات ہے بہت بڑی مہربانی جی کافر بھی نام بچوں کا رکھتے نہیں یزید شبیر نے یزید کو گالی بنا دیا حسین بادشاہ دی ذات تے صلوات اکا پڑھو تے سارے بلند آواز أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم
کوئی صلوات الحمدللہ رب العالمین عاقبۃ للمتقین خصوصاً پردے دار میری ماواں بہنی سیدزادیاں میری سہنی مسکیاں دے نبویے مدینے دا شہر وقت پیادا مسکیاں دے نبویے مدینے دا شہر اللہ دا نبی تاہیر بیان فرمیندہ بیٹھا
نبی توحید بعد رسالت بیان فرمائیے، رسالت بعد امامت بیان فرما چکے ہیں، یا نبی دی 4 سال دی دھید قدم مسجد سیان چاہے او دیا یا لیا او نبی بعد ختم کیتا ہے منبر چھوڑا ہے دھید بھلو بھی شرم نہ کرنا شرم نہ کرنا جی بسم اللہ میں نہ کر بے بابا دیا پیو نو ملنا میں کوئی تھک دیا تو نہیں او دیا یا لیا نبی دی نو چایا یا اپنے نال منبر تے بہایا لوگ ساڈے تے اعتراض کریں دل شیعہ رون دے میاداں کڈائی نہ رو گیا جے نبی دی دھی دربار چو خالی نہ بلیا او دیا یا لیا نبی دین اپنے نال بہایا کئی ویلے دھی دا سر چمدا ہے کئی ویلے مسجد دیاں دیواراں تو دے دے کئی ویلے دھی دا سر چمدا ہے کئی ویلے صحابہ تو دے دے وقت دھی دا سر چمدا ہے آسمان والے پاسے وی کیا دے میرا اللہ میرا پوتر کوئی نہیں میری اک بتول ہے بھلاوی جی میں بسم اللہ کراں جی دیا بیڑی دے پردے سلامت ہوں یار میں نہ کر بھلاوی میرے اللہ میری اک بتول ہے او دیا یا لیا نبی دی دے نال پیار بیٹھے کریں دے جی بسم اللہ میں نہ کر یار آواز آئی میرے اللہ میرا پوتر کوئی نہیں میری اک دی ہے میری دی نو سوال کرن دا ڈال نہیں آندا او پردے دار میری ماواں بھیڑی نبی دی دے نال پیار بیٹھے کریں دے آئین یا صحابہ دی میں فل چوں ایک صحابی اٹھی جائے جیڑا ہاتھ جوڑ کے آدھے یا نبی اللہ تیری اپنی شریعت ہر دھی پیو دی تعظیم کرے کیا یاد دے بعد ہر پیو دھی دی میں تعظیم کرنی ہے جی میں تسان اٹھی کے کیتی ہے اللہ دے نبی دی آواز آندی ہے نہیں یوں میرے صحابہ یاد رکھنا میں آپ نہیں اٹھیا انہوں میری بطول دا قدم مسجد سیاں نچائے یا میرے خالق دی آواز آندی ہے اٹھیو میرا نبی تعظیم کر میری کنیز پی آندی ہے انہا مچل بڑا نوڈی کاچا میری دی آندی ہے میں آپ تعظیم کرے نا مطا میرے ٹور ونجن دے بعد میری عبت جی بسم اللہ میں نہ کر بھلاو نے جی میرے صحابہ یاد رکھنا ہے میں آپ نہیں اٹھیا انہوں میری دھید قدم مسجد سیاں نچائے یا میرے خالق دی آواز آندی ہے اٹھیو میرا نبی تعظیم کر میری کنیز پی آندی ہے وہ دیا یا لیو نبی دی آواز آندی ہے میرے صحابہ یاد رکھنا ہے میں آپ تعظیم کر کے وکھائی وینا متا میرے ٹر ونجن دے بعد میری دھی مسجد چ آوے تساں کرسیاں تے بیٹھے رہو تے میری دھی کھڑے تھک ونگے او دیا یا لیا تواڈے تے سوال کرے نا نبی دے ٹرن دے بعد نبی دی دھی وات مسجد چائی میری سین دے دل ٹھکا گل بہ گئی آئی جیویں بابا ہوندا آئی میں ونجایا تے تعظیم کریں دے آن میں پیا دا دربار چاہیے ایک نہیں دو نہیں تے نہیں پورے 4 گھنٹے کھڑوان دے بعد میری سین دی آواز آندی ہے چاچا سلیمان منبر تے بانڈا لے نو آنکھ میں تھک گئی منبر تے بانڈا لے دے بطولے منبر ہون تیرے بابے دا بھلاوی دیا بھینی دے پردے سلامت ہونے جی میں بسم اللہ کرا بھلاوی بس آخری وائن
مسائب دا ایک جملہ ہور سن چا دربار چوں والائی نبی دی دھی بابے دے ٹر ونجن دے بعد میری سین 75 یا 90 دی زندہ رہی ہے اور روڑا لیا ایک دیار مدینے چلان ہویا ہے لوگوں محمد بلال والا ہے میری سین دی آواز آدھی حسنین وانج کے نانے نو آکھو ساری ماں پیا دی آئی آزان سنا حسنین شریفین ٹرن ہاتھ جوڑ کے آدھے نانا ساری ماں پیا دی آئیوں میں آزان سنا جی میں ساڑے بابے دے ہوں دے دے دام بلال آزان شروع کی دیئے جڑے ویلے انہا لفظ نہ تے پہنچایا شہاد و انہا محمد رسول اللہ میری سین مسلے تے جھان پہیے حسنین شریف